سورة الشمس. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. سورة الشمس. بسم الله الرحمن الرحيم. سوئے سورج دی تے اس دی تپ دی تے چن دی جد اس دے پچھوں آوے تے دن دی جد اس نو روشن کرے تے رات دی جد اس نو ٹک لوے تے آسمان دی تے اے اس ذات دی قسم ہے جنوں بنایا تے زمین دی تے جنوں بچھائی تے نفس دی تے جنوں ٹھیک بنایا پھر الہام کر دیتا او دے ٹیٹ پنے دے تے بچ کے ترنے دی ضرور او نحال ہو گیا جن او نفس پاک کیتا تے ضرور نامراد رہا جن او خاک وچ دبا دیتا چٹھلایا سمود نے اپنے پھٹےویں دے سببوں جد اٹھیا وڈا بدبخت انہاں دا پھر آکھیا انہاں نوں اللہ دے پیغمبر نے بچیو اللہ دی اونٹنی تے اس دے پینے دی واری تو پھر چٹھلایا نے انہوں ਫਿਰ ਉਹਦੀਆਂ ਖੁੱਚਾਂ ਵੱਢ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਫਿਰ ਪੀ ਸੁੱਟਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਬਦਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹ ਦੇ ਫਿਰ ਬਰਾਬਰ ਕੀਤਾ ਉਹ ਪੀ ਸੁੱਟਣਾ ਅਤੇ ਨਹੀਂ ਡਰਦਾ ਉਸ ਪੀ ਸੁੱਟਣੇ ਤੋਂ।